ہندوستان دے دہشت گردی دا شکار ہونا دے دعوے ہندوستان امریکہ انسدادی دہشت گردی دی مشترکہ ورکنگ کمیٹی دے اجلاس دے دوران مقبوضہ ریاست جموں کشمیر بھی ریاستی دہشت گردی دا اپنا ریکارڈ اور پاکستان دے خلاف اس دی جارحانہ فوجی پوزیشن دے سامنے پوری طرح بے نقاب ہو گئے۔ بھارت اور امریکہ سن مشترکہ طور تے انسدادی دہشت گردی دے چیمپئن دا روپ دہاردے ہویاں کئی تنظیموں تے اضافی پابندیاں عائد کرنے دا مطالبہ کیتا۔ تاہم مبصرین دا آخنا ہے کہ بھارت مقبوضہ ریاست جموں کشمیر بچ انسانی حقوق کی سنگین خلاف ورزیاں، ماورائی عدالت قتل، جبری گمشدگیاں، آبادیاتی انجینئرنگ اور سیاسی اختلافات کو دبانے دا خود ذمہ دار ہے۔ ماہرین دا آخنا ہے کہ انسداد دہشت گردی اتنے مغربی طاقتاں دے نال ہندوستان دے بددے ہوئے تعاون دا مقصد بنیادی طور تے کشمیر بچ اپنی بربریت، چنگیزیت اور فرعونیت کو جائز قرار دینا اور کشمیریاں دی مزاحمت آزادی دی تحریک کو دہشت گردی دے طور تے پیش کرنا ہے۔ حالانکہ جد و جہد آزادی کشمیر دی جڑاں بین الاقوامی سطح تے تسلیم شدہ اقوام متحدہ دی قرارداداں دے عین مطابق ہیں۔ اصل حقیقت یہ ہے کہ یہ جد و جہد آزادی اقوام متحدہ دی قرارداداں دے مطابق ایک تسلیم شدہ سیاسی و قانونی حق ہے جس کو کسی بھی پروپگنڈے یا مشترکہ بیانیہ نال مٹایا نہیں جا سکتا۔ دنیا کو چاہیے کہ وہ دعویاں دے بجائے زمینی حقائق کی بنیاد تے موقف اختیار کرے۔ جدوں تک بھارت حقائق کو تسلیم کردیا ہویا کشمیریوں کو انہوں دا پیدائشی اور بنیادی حق کی خود ارادیت نہ دے سی، تب تک نہ صرف کشمیر اور بھارت بلکہ پورے جنوبی ایشیائی خطے وچ امن دا قیام مشکل ہی نہیں بلکہ ناممکن ہے۔